उथे जाके पैनी है बड़ी मुश्किल, उथे अमलां दी सख्त पर चोल होवे। उथे कम नियारो सफारिशां दा, सारा अमल उथे तकड़ी तो लोवे। ते हर एक दे सामने आ जाना, ते जो मुँहों बोलिया बोल होवे। ते ओदे कोलों फरिश्तियां की पुछना, खजाना तौहीद दा जिस दे कोल होवे। मुख्तसर हम्दो सलात तो बाद मैं अपनी गुफ्तगू दा आगाज एक मिसाल तो करना चाहांगा। अगर वो मिसाल समझ विच आ गई तो सारी गुफ्तगू भी समझ आ जाएगी। एक बंदा करियाने की दुकान ते जांदा है और जरूरियात जिंदगी अपने घर का को साजो सामान उहदे कोलों खरीददा है, खुश्क राशन। वो बिल बनांदा है, ये 5000 का नोट कढ़ के उन्होंने दिंदा है भी ऐ भई अपना बिल जिहड़ा है कट के ते बाकी मैनू दे दे। दुकानदार उस नोट नूं पकड़दा है, उल्ट पुलट करदा है, परखदा है, चेक करदा है। ते चेक करन तो बाद वो कहंदा है भी ये जिहड़ा तेरा नोट है ना, ये ते काबिले कबूल नहीं, ये नोट तेरा जाली है, 2 नंबर है, लिहाजा ये काबिले कबूल नहीं, ये चलना नहीं। वो बंदा इन्ना दुख करदा है, इन्ना रोंदा है, ज़ारो कतार आंसू बहांदा है, इन्ना रोंदा है कि दुकानदार नूं उहदे ते तरस आ जांदा है। वो कहंदा यार 5000 का नोट है ते तू तो इंज रोन डे भी, पता नहीं की हो गया, फिर दे देवी या मैं तेनू माफ चा करना जिन्ना तू रोई जाना है, ते इन्ना रोन दे वजह की। वो कहंदा है भी मैं इस गल्लों नहीं रोंदा पिया भी आ नोट काबिले कबूल नहीं, ये जाली है। मैं तो इस गल्लों रोन दिया भी इंज दे नोटां दियां मेरे घर विच दथियां पईयां ने, जिहड़ी मेरी सारी जिंदगी दी कमाई है। मैं सारी जिंदगी जो कमांदा रहा, जो करदा रहा, ਇਹਦਾ मतलब है जे ये काबिले कबूल नहीं तो फिर ये नाल दियां घरे पईयां दथियां भी काबिले कबूल नहीं। जरा दिल ते हथ रख के सोचो हो भला कि सारी जिंदगी नेकियां कर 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 के सिर ते पंडा बन के रब दी अदालत च लै जाइए ते मौला करीम फरमान जा तेरी एक नेकी भी काबिले कबूल कोई नहीं, ते की बनेगा? साड़ी ते सारी जिंदगी दी मेहनत बर्बाद हो गई। इसलिए यारो फिक्र ये करया करो कि अल्लाह साड़ियां नेकियां कबूल कर ले। सब तो वड्डी फिक्र इंसान नूं ये होनी चाहिए। हमारे यहाँ कबूलियत के लिए कोई फिक्र नहीं करता। नमाज़ां पढ़ने तज़किरे करने, तहज्जुदां पढ़ने, लोकां नूं दसने, तकरीरां करने, लोकां नूं विखाने, जलसे करने, लोकां नूं विखाने, होर सारियां गल्लां दा फिक्र है।
کیمریاں دا فکر ہے، سیلفیاں دا فکر ہے، جلسیاں دا فکر ہے، سانو تقریراں کرن دا فکر ہے، تانوں سنن دا فکر ہے، کئیاں نو جلسے کران دا فکر ہے، پر قبولیت دا کسی نو فکر ہی کوئی نہیں۔ اے ایڈا وڈا فکر ہے کہ اے فکر تے رب دے نبیوں نو بھی لگا ہویا ہے، اللہ دے نبیوں نو بھی یہی فکر ہے۔ حالانکہ نبی معصوم عن الخطا ہوتے ہیں، معصوم ہوتے ہیں، ناطق وحی ہوتے ہیں، اللہ رب العزت کی مرضی کے بغیر وہ کوئی کام کرتے نہیں ہیں، لیکن اس دے باوجود انہوں نے فکر ہی لگا ہے۔ اے جڑی میں قرآن دی آیت پڑھی، اے دے وچ دو نبی نے، تے سنو تو صحیح اللہ نو کہیں دے کی پہن، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ، فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر، اللہ پاک دا گھر بنا دے پینے، اللہ پاک دا گھر تے گھر بھی کوئی عام نہیں بنا دے پے، اے بھی اللہ پاک دا گھر بنیا پہ ہے، جنہاں نے جگہ دیتی ہوئے گی، کی خیال ہے تو آڈا اللہ پاک دے ہاں انہاں دی نیکی کڈی وڈی ہوئے گی۔ آج جنہاں نے اس مرکز دے مسجد بنان واسطے اٹھاں دیتیاں ہونگیاں، کڈی وڈی نیکی کیتی ہوئے گی۔ اے جڑا لینٹر پیا ہویا ہے، جنہ لینٹر پان واسطے سریہ دیتا ہوئے گا، پیسے خرچ کیتے ہونگے، کی خیال ہے تو آڈا کڈی وڈی نیکی انہوں نے کیتی ہوئے گی۔ حضرات محترم، اے اللہ دا عام گھرے عام گھر تے سیدنا حضرت ابراہیم نے اللہ دا عام گھر نہیں بنایا بلکہ گھران دا سردار بنایا ہے۔ او گھر بنایا ہے جتے ایک نماز پڑھ لو اللہ 1 لاکھ دا ثواب دے چھڑ دائے۔ اللہ اللہ میں قربان داواں، اتنا پیارا اللہ پاک دا گھر بنایا ہے، تے بنایا بھی اپنی مرضی دے نال نہیں، اللہ دی مرضی دے نال بنایا ہے۔ اے اللہ پاک دے گھر دا نقشہ چیچا وطنیوں بنیا ہوئے گا، صحیح والوں بنیا ہوئے گا، لیکن قربان جاواں او جڑا اللہ پاک دا گھر بنیا ہے، وہ دا نقشہ بھی اللہ پاک نے آپ بیان فرمایا ہے۔ آسمان تو روح الامین آئے نے، جبریل امین آئے نے، اور جبریل امین نے آکے نقشہ دسیا ہے رب دے پیغمبر جی، اے دیوار انج بنا لو، اے دیوار انج بنا لو، آپ بنیادہ نے اے نقشہ ہے ادھے مطابق اللہ پاک دا گھر بنانا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبیاں دا کام کوئی مستریاں دا نہیں ہوندا، نبیاں دا کام پتھر لے آنا نہیں ہوندا، نبیاں دا کام راجگیری کرنا نہیں ہوندا، لیکن اللہ پاک دے گھر نو بنان واسطے ایک نبی مستری بنیا بیٹھا ہے، دوسرا نبی مزدور بنیا بیٹھا ہے، ایک پتھر
پتھر لے کے آ رہی ہے دوسرا پتھر لگا رہی ہے کڈی وڈی نیکی پہ کر دینے اسی مسجد بنا لئیے تے تڑ دی بنیا میں بنائی دوجی گالی نہیں کر دے ایڈا وڈا اللہ پاک دا گھر بنایا اللہ دی مرضی نال بنایا اللہ دے حکم نال بنایا اللہ دے دیتے ہوئے نقشے دے مطابق بنایا تے جدو گھر بن گیا ہے اللہ پاک دی بارگاہ اندر دعا کر دینے تے کی کہندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ سی دوویں نبی تیری بارگاہ وچ دعا کرنے اللہ ساڈی اس نیکی نو قبول فرما لے انبیاء کو فکر ہے قبولیت کا سانو یہ فکر ہی نہیں اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درائے کہور دعا سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی قرآن پاک اندر لکھیے فرمان دینا ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا اللہ میں نو بھی نمازی بنا دے میری اولاد نو بھی نمازی بنا دے اللہ ساڑیاں دعاواں نو قبول کر لے اللہ ساڑیاں التجاواں نو قبول کر لے اللہ ساڑیاں نیکیاں نو قبول فرما لے چونکہ مدرسہ برائے خواتین طالبات دا مدرسہ ہے یقیناً پردے دے اندر میریاں ماما پہنا بھی سن دیاں انگیاں غور کرنا میریو ماؤ بہنوں میں توانو خطاب کرنا چاہنا ہاں ہے قرآن پاک وچ ایک عورت دا واقعہ لکھیا بی بی عورت انج دی عورت جدے گھر وچ بچہ کوئی نہیں ہوندا اولاد کوئی نہیں اس عورت نے اللہ پاک دی بارگاہ اندر دعا کیتی اولاد نہیں ہوندی بچہ نہیں ہوندا تے عورت نے بچہ کیدے کولوں منگیا کیدے کولوں منگیا اللہ کولوں منگیا نہیں پردے چ بیٹھن والیوں میریو ماؤ بہنوں بچہ رب کولوں منگیا کر کیونکہ رب تو علاوہ کوئی دے سکدا اللہ تو علاوہ کوئی نہیں دے سکدا پویں نوراتے کٹ قبراں تے جا کے پتر پھر بھی رب دینا ہے پویں بیریاں تھلے دامن وچھا جا کے پتر پھر بھی رب دینا ہے پویں درباراں تے جا کے جھولے لال پتر دے دے رتا لال در لال رٹا پتر پھر بھی رب دینا ہے تے میری یہ بہنا کتے جان دی لوڑ کوئی نہیں کتے دامن پھیلان دی لوڑ کوئی نہیں کسی آستانے تے جا کے اپنی عزت تے اپنے امام دی ڈکیتی کروام دی ضرورت کوئی نہیں اللہ پاک کو منگی جایا کر ہوئے جے دے وے تے دیندہ اللہ نہیں رکھے او دے ہوتے تو تسلانی او دا کٹ کے پھڑ لے پلا نہیں تیرا ہو جاؤ بیڑا پار نہیں ایک دن مر جانا اللہ اللہ نے قربان داما اسماعیل صاحبہ نے اللہ پاک دی بارگاہ اندر دعا کی تھی اللہ تمہیں نو پتر عطا فرما دے اللہ پاک نے دعا نو قبول فرمایا ماں جی دا پاؤں بھاری ہو گیا ماں جی نو امیداں لگ گئیاں اللہ پاک نے بیٹا عطا کرم دیاں جناب نشانیاں ظاہر فرما دیتیاں جدوں نشانیاں ظاہر ہون لگ پئیاں جدوں ماں جی دا پاؤں بھاری ہو گیا تے ماں جی اللہ پاک دی بارگاہ اندر دعا کر دیاں نے وہ دعا
قرآن پاک وچ لکھی ہوئی ہے ماں جی اللہ پاک دی بارگاہ اندر کی کہندیاں نے فرمایا اللہ پاک نے وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّي إِنِّي نَظَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ میں تیری بارگاہ اندر دعا کرنی ہوں اے جڑا بیٹا میرے پیٹ اندر ہے جڑا بچہ میرے پیٹ اندر ہے ہجے پیڑ دے وچے ہجے جمعہ کوئی نہیں ہجے پیدا ہویا کوئی نہیں ہجے ولادت ہوئی کوئی نہیں ہجے دی تاپت انج کرنے نا تے انہاں دی عاجزی چیک کرو انہاں دی انکساری چیک کرو انہاں دا فکر چیک کرو لیکن فَتَقَبَّلْ مِنِّي اللہ دینا بھی تو ہے تے میں تیرے رستے چی دے دینا ہے تے پھر بھی میں دعا کرنی اللہ میری اس نیکی نو قبول فرما لے اللہ میری اس نیکی نو قبول کر لے پھر اللہ پاک نے کیا کیا فَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنٍ پھر اللہ پاک نے قبول کر لیا یقین جانو اسی کئی انج دے جلسیاں وچ بھی جانے آؤ جتھے لین صرف 15 کیمرے لگے ہوندے نے ایچ ڈی رزلٹ دے رہا ہے اے میرر لیس رزلٹ دے رہا ہے اے جناب 4K رزلٹ دے رہا ہے اے جناب DSLR رزلٹ دے رہا ہے اے فوٹوان کھچ رہا ہے اور ویڈیو بنا رہا ہے بندہ چاہتا ہے جلسہ ہووے تقریر ہووے انہیں کیمرے لگاؤں کے میریاں مشہوریاں ہو جان بل ہو جائے لوگاں نو پتہ لگ جائے کہ جلسہ آیا ہے لوگاں نو پتہ لگ جائے کو پروگرام ہویا ہے اے کمڑیا فکر نہ کریا کر کیمریاں دا فکر نہ کریا کر HD رزلٹ دا فکر نہ کریا کرنا ساریاں چیزاں دا ایک فکر کریا کر کہ اللہ میری نیکی نو قبول کر لے جدو رب قبول کر لیندائی پھر رب مشہوریاں آپ ہی کر چھڑ دائے اللہ مشہوریاں آپ ہی کر چھڑ دائے ہون ویکھو نا امام جی دی اس دعا نو کنے سال گزر گئے نے ایمیں سٹو کئی ہزار سال گزر گئے نے لیکن آج تک ماں جی دی دعا دی مشہوری ہو رہی ہے کہ نہیں ہو رہی اے تیرے ذمہ تیرا فکر ہے قبولیت دا مشہوری رب تے سٹ دے رب دا پہ تیری پبلسٹی کر چھڑے گا رب پہ تیریاں مشہوریاں کر چھڑے گا اللہ اللہ فَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنٍ اللہ فرما دے نے پھر اسی قبول فرما لیا پھر اسی آؤں دیاں دعاوانوں قبول فرما لیا اللہ اللہ نے قربان داما میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سنن ابن ماجہ دی روایت نبی پاک علیہ السلام صبح دے وقت اللہ پاک نے دعا کریا کر دے سن اللہم انی اسألوک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا تین دعاواں میرے پیغمبر اللہ پاک دی بارگاہ اندر کریا کر دے اللہ میں تیرے کو سوال کرنا کھاں علم نافعا اللہ میں نو او علم دے جڑا نفع بخش ہووے جید تو لوکانو فیدہ ہووے او علم کا دا جڑا تیری لائبریری وچوں باہر نہ نکلے او علم کا دا جڑا تیریاں کتاباں وچوں باہر نہ نکلے او علم کا دا جڑا تیری ڈیری وچوں باہر نہ نکلے او علم کا دا جڑا تیرے سینے وچوں باہر نہ نکلے علم او ہوندا ہے جے تو لوکاں نو فائدہ ملدا ہے علم نافعا اگے فرمایا ورزقا طیبا اللہ سنیا مینوں پاکیزہ رزق دے
دے۔ ایک ہوندا ہے حلال رزق، ایک ہوندا ہے پاکیزہ رزق۔ حلال ہور چیز ہے، پاکیزہ ہور چیز ہے۔ رزق واسطے دوویں چیزاں شرط نے۔ رزق وہ کھانا چاہیدا ہے جڑا حلال ہووے، رزق وہ کھانا چاہیدا ہے جڑا پاکیزہ ہووے۔ اسی حلال دا تے تمام کرنے ہاں، پاکیزہ دا نہیں کر دے۔ اللہ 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 اللہ، پاکیزہ رزق کیڑا ہے؟ حضرات محترم، اے زمیندار نے اپنے ہاتھ نال کنک گڈ دیتی، ایدیاں اکھاں دے سامنے تیار ہو گئی، ایدیاں اکھاں دے سامنے سٹا بن گیا، ایدیاں اکھاں دے سامنے سٹا سک گیا، ایدیاں اکھاں دے سامنے کٹیا گیا، ایدیاں اکھاں دے سامنے گایا گیا۔ انہیں اپنے کندیاں تے چک کے پڑھولے وچ لیا کے پایا، پڑھولے وچوں من کڈ کے تے لے جا کے چکی تے آٹا پسوایا، آٹا پسوا کے گھر دی ٹینکی وچ رکھیا، ٹینکی وچ دی عزت والی بیوی نے کڈیا، اپنے ہتھاں نال گنیا، اپنے ہتھاں نال تھپ کے دو روٹیاں پکا کے چنگیر چ رکھ کے اے دے سامنے پیش کر دتیاں۔ اینو کہندے نے پاکیزہ رزق۔ تے لاہور جڑا کھوتے دا ہووے او پتہ نہیں کیڑا رزق، کٹے دے دس کے کھوتے دے لبے ہوندہ پتہ نہیں کی نہ۔ پاکیزہ یہی ہے، حلال بھی یہی ہے، پاکیزہ بھی یہی ہے۔ اللہ ساڑھے استاد محترم مولانا رحمت اللہ راشد صاحب حافظہ اللہ تعالی، میں انہوں کو ابواب صرف پڑھی بڑی کوٹ کھا دی، ابواب صرف پڑھی۔ وہ کہندے ساڑھے جس بندے دی بیگم گھر چوے تے روٹی باہروں کھاوے ہو دے تو وڈا پاگل ہی کوئی نہیں۔ یہ سب تو وڈا پاگل ہے بھی گھرے بیگم موجود ہے تے روٹیاں باہروں کھاندا پھردا ہے، پتہ نہیں کیویں دیاں نے، سائیاں پتہ نہیں ہاتھ بھی دھوتے نے کہ نہیں دھوتے، آٹا بھی پتہ نہیں صحیح سو کہ نہیں صحیح سو۔ یہ شادرہ کی خبر میں نے اپنے کانوں سے سنی ہے، آنکھوں سے اپنے موبائل میں آئی ہوئی خبر میں نے دیکھی ہے۔ شادرہ وچ ایک ہوٹل ہے، اس ہوٹل دے وچ قبرستان وچوں مردے کڈ کے تے مردیاں دا گوشت کھوائی جاتا ہے۔ پتہ نہیں سانو ہوٹلنگ دا ایڈا شوق کیوں ہے؟ ماڑا جا تڑ پئیے تے کہنے چلو چچا پتہ نہیں روٹی کھان، اگو پتہ نہیں سائیاں کی پکایا۔ اللہ اللہ توجہ کرنا، حضرات ذی وقار غور کر دے جانا درا۔ حلال کھانا ہے تے طیب کھانا ہے، حلال کھانا ہے تے پاکیزہ کھانا ہے۔ دعا پہ کر دے نبی پاک اللہ دی بارگاہ اندر رزقاً طیبا، تے اگے آکھیا وعملا متقبلا، وعملا متقبلا، وعملا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، وعملا متقبلا، وعملا متقبلا۔ اے میرے اللہ مینوں او عمل کرم دی توفیق دے دے جڑا تیری بارگاہ وچ قبول ہو جائے۔ جے نبی دا عمل قبول نہیں ہونا تے کیدا ہونا ہے؟ نبی ناطق وحی ہوندا ہے، نبی مخبر صادق ہوندا ہے، لیکن نبی کہہ رہا اللہ مینوں اس عمل دی توفیق دے دے جڑا تیری بارگاہ اندر قبول ہو جائے۔ پوری کائنات دے سردار پیغمبر نو فکر عمل دی قبولیت دا، اسی آج کر کے آئیے تے سانو سکون نہیں ہوندہ جدو تک پورے پیڑ نو دس نہ دے گے ہوئے ہن میرے نان حاجی لایا کر میں حج کر آیا ماں۔ اللہ اللہ، وہ کہنے نے کو حاجی دکاندار دے گیا، دکاندار دے کول گیا، انہوں کہنے لگا میرا کھاتا والی جری میری رجسٹر کڈ، انہیں کڈ لیا، انہیں آکھا لو جی نکلا ہے اینا تواڈے بل ذمے ہاں کنا دین لگے ہو؟ انہیں آکھا دینا دونا کوئی نہیں، میں حج کر آیا نال حاجی پا دے میرے نال، نا میرے نال حاجی ہے۔ اللہ اللہ میں قربان جے ساڈا حال ہے۔ ادھر پوری کائنات دا سردار پیغمبر او کی کہہ رہا وعملا متقبلا، اللہ میں نو اس عمل دی توفیق دی جڑا تیری بارگاہ اندر قبول ہو جائے۔ حضرات محترم سلف صالحین جڑے ساڈے بڑے گزرے نا، ائمہ کرام صحابہ تابعین تبع تابعین محدثین پلا کی کریا کردے سن، جدو رمضان المبارک دا مہینہ آن اندر 6 مہینے رہ جاندے ادو اللہ پاک دی بارگاہ اندر دعا کریا کر دے۔ ہوتے میرے خاتے نک رہ گئے ہیں
3 رہ گئے تے جدو 6 مہینے رہ جاندے ادو دعا کریا کر دے کیڑی یا اللہ ہن سانو موت نہ دیویں آپ سارے دعا کرنے جدہ دل کرے آمین کہنے یا اللہ ہن ساڈے وچوں جننے بندے اس مجلس وچ بیٹھے ہیں اللہ او باہر بھی جننے بندے میری گفتگو سن دے پینے اللہ سانو ساریاں وچوں کسے نو موت نہ دینی اچھی آمین کہہ لو اے سلف صالحین دعا کریا کر دے سن اللہ سانو ہن موت نہ دیویں کیوں اللہم بلغنا شہر رمضان اللہم بلغنا شہر رمضان اللہ ہن رمضان تک مہلت دے دے اللہ رمضان تک ساواں لمحیاں کر دے تاکہ رمضان دیاں بہاراں لٹ لئیے تاکہ روزے رکھ لئیے رمضان آ جاندا میرے توڑے سلف صالحین پھر رمضان دے روزے رکھیا کر دے خوب اللہ دی عبادت کریا کر دے تے جدو رمضان دا مہینہ مک جاندا یکم شوال ہو جاندی جدن آپاں عید منانے ہاں جدن آپاں سیلیبریشن کرنے ہاں جدن آپاں مٹھیاں تقسیم کرنے ہاں جدن آپاں نو نویں نویں کپڑیاں دا فکر ہوندا ہے آپاں عید والے دن پتہ نہیں کی کچھ کرنے ہاں تے سلف صالحین عید والے دن پلا کی آکھیا کر دے سن تقبل اللہ منا ومنکم تقبل اللہ منا ومنکم صالح الاعمال اللہ ساڑیاں نیکیاں قبول کر لے تقبل اللہ منا کمانا تقبل اللہ منا ومنکم اوہ پایا اللہ تیرے روزے بھی قبول کر لے اللہ میرے روزے بھی قبول کر لے اللہ تیرے نیک عمل بھی قبول کر لے اللہ میرے نیک عمل بھی قبول کر لے پھر اگلے 6 ماہ ای دعا کر دے رہے 6 ماہ تک دعا کر دے رہے یا اللہ اجڑا پچھے رمضان گزری آئے اس رمضان دیا نیکیاں قبول کر لے اللہ ساڑیاں عبادتاں قبول فرما لے ویر جی ہر کسے نو فکر قبولیت دا لگ گئے اے فکر سانو پھول چکے آئے آؤ اپنے اندر اے فکر پیدا کریے اے فکر بھلا بندے دے دل وچ کدوں آمدا ہے او دو آمدا ہے جدو بندہ اللہ دی معرفت حاصل کردہ ہے جدو مالک دی پہچان ہو جاندی ہے بھلا کیویں ایتھے جڑے تواڈے وچ ایف بی اے والے منڈے بیٹھے نے انہاں نوں پتہ لگ جائے فلاں جگہ تے جناب ویکنسیاں آ گئیاں نے سیٹاں آ گئیاں نے آرمی دے اندر سیٹاں آ گئیاں نے فوج دے اندر سیٹاں آ گئیاں نے پولیسیاں دے اندر تے اپنے اپنے ڈاکومنٹس پورے کرو بڑا سارا جناب ایک تواڈا افسر جنے چیک کرنے نے یہ سارے کاغذ پورے کر دائے انگلش پوری ویخ دائے لفظ پورے ویخ دائے کوئی شہر رہ نہ جائے کوئی کاپی رہ نہ جائے کوئی ڈاکومنٹس رہ نہ جائے ایڈی تسلی کیوں پیا کرنا ہے اگو کہندہ بڑا بڑا افسر پائی جانو دا دل کرے تے ریجیکٹ کر دے وے بڑا بڑا افسر بہت بڑا افسر انہیں جے نکا جا کاغذ مسوے تو نے چوک کے پرا مارنا ہے انہیں قبول ہی نہیں کرنا ویر جی اے نکے نکے افسر کرسیاں دوتے بین والیاں دی معرفت تینو موجود ہے تینو رب دی معرفت نہیں تاں تینو قبولیت دا فکر نہیں جدو تینو دی معرفت ہو جائے گی پھر تینو ڈر لگن لگ جائے گا پھر تینو فکر پیدا ہو جائے گا بڑا بڑا بادشاہ ہے بڑا بڑا شہنشاہ ہے میں دے سامنے جانا ہے کتے پتہ نہیں رادی نہ کر دے وے حضرت امام زین العابدین رحمہ اللہ جدو وضو کریا کر دے سن آپ دے چہرے دا رنگ بدل جایا کردہ سی تے جدو نماز واسطے کھڑے ہوں دے سن ادو آپ دا بدن کمبل لگ جاندہ سی پوچھن والے پوچھے امام صاحب وجہ کیے فرماندے نے مینوں ڈر لگن لگ پیندا ہے میں کڈی وڈی ذات دے سامنے کھڑا ہون لگا ہاں ویر جی کی پتہ لگا یہ تب بندے کو فکر لائق ہوتا ہے جب بندے کو اپنے مالک کی عظمت کا پتہ لگ جاتا ہے بڑا بڑا بادشاہ ہے جو تیریاں ساریاں نیکیاں اینج چک کے مارے تو رب دا کی بگاڑ سکتا ایک نیکی بھی تیری قبول نہ کرے فلا نقیم لہم قرآن میں لکھا ہے فلا نقیم لہم یوم القیامت وزنا قیامت تا دن کہیں جدے بندے آن گے اللہ فرمانا سی انہاں دی ایک نیکی تکڑی چر رکھنی کوئی لے دا چک کے تیری ایک نیکی والے سے چاہتے بھی نہیں پاڑی
ایڈا بڑا بادشاہ ہے، ایڈا بڑا شہنشاہ ہے، پوری کائنات کا بادشاہ ہے، اس کی یہ عظمت ہے، اس کا یہ جاہ و جلال ہے۔ ایک حدیث اندر آندہ ہے کہ جدو اللہ پاک جبریل امین نو کوئی گل کرن واسطے اپنے دربار اپنے عرش دے کول بلاندے نے نا تے ڈر دی وجہ تو جبریل دے 600 پر کمبل لگ جاندے نے، اتنا بڑا بادشاہ مجھے بلا رہا ہے، تے سانو فکر ہی کوئی نہیں۔ البدایہ بن نہایا تے صحیح البخاری، 2 کتاباں دا حوالہ، ذرا توجہ کرنا، یہ آخری بات ہے۔ حضرت ابو بکر صدیق دے والدی کو نہیں سی ابو قحافہ، تے ابو قحافہ دا چچے دا پراسی یعنی چچا داد سے دا نا سی عبداللہ بن جدعان، مستنڈا جو نوجوان تے ایمیں وارا پھرنا، انہوں تنگ کرو دا چگا لٹو دا چگا اے کامو دا، سارے برادری دے لوگ پریشان ہو گئے، دیکھ تو تنگ آ کے ایک دن کہندے نے ایسی تینوں اپنے وچوں بائی کاٹ کر دیتا ہے، تینوں کٹ دیتا اپنی برادری دے وچوں، تو ساڑے وچ نہ ریا کر، اے جناب جدر جامدہ ہے، کو بلامدہ نہیں، کو کول بٹھاندہ نہیں، کو دن گل بات کردہ نہیں، کو لین دن کردہ نہیں۔ ایک دن عبداللہ بن جدان ایڈا دل برداشت آیا، کہندہ میں خودکشی کر کے مر جانا ہے، اے مکے وچوں باہر نکلیا، پہاڑاں میں چلا گیا، پہاڑاں وچوں پرانیاں پرلیاں غاراں میں چلا گیا، کہندہ میں کسی پرانی غار وچ جانا ماں، اتھے کو سپ میں نو ڈنگ مار لے گا، مر جاواں گا، رولا مک جائے گا۔ ایک پرانی جی غار وچ گیا، اس نظریے نال کو سپ میں نو ڈنگ مار لے گا، کو موزی جانور کھا لے گا۔ جدو غار دے وچ وڑیاں تے کی ویکھیا، ساری غار سونے نال بھری پئی ہے، خزانے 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 خزانے، حیران ہو گیا، پریشان ہو گیا، پچھلی دنیا پیچھے رہ گئی، اگلی دنیا کا نویں چل پئی، آتے کمال ہو گیا ہے، انہیں ویکھا اینا مال کنہ دا پجا پھر دا غار وچ سراغ لگام دا پھر دا ہے، ایک کاغذ دا ٹکڑا لبیا ہے، ایک پتری لبی، تختی لبی، انہوں پڑھ دا دیتے لکھے ہے، یہ قبیلہ بنو جرہم کا خزانہ ہے۔ قبیلہ بنو جرہم کون ہے؟ سب تو پہلے مکے دے وچ جڑا قبیلہ آباد ہویا وہ قبیلہ بنو جرہم ہے۔ ایک قبیلہ بنو جرہم دے سرداراں دیاں دولتاں مر کھپ گیا، دولتاں پئیاں رہ گئیاں، انہیں قانون نشانی لا لئی، ہر بندے تو کوئی کسے نو دسدا نہیں، جنہیں لوڑ پیندی ہے انہیں پیسے جا کے کٹ لیندہ، انہاں خزانہ لے آمدہ ہے۔ انہیں جناب بزنس کیتا مکے دے اندر، دنہ دے وچ امیر ترین بندہ بن گیا مکے دا، خزانے خزانے پیسے ہو گئے، انہاں پیسہ بن گیا کہ مکے وچ دے تو وڈ کے دوجا امیر بندہ ہی کوئی نہیں، انہیں پیسے تینے مالدار بندہ بن گیا، پھر سخاوت انہیں کر لگ پیا، انہیں پیسے تینیاں غربتاں لوکاں دیاں مٹان لگ پیا کہ انہاں لوکاں نو کھانا کھواندا سی۔ ساری سیرت دیاں کتاباں میں لکھیا ہے اے دی جڑیاں دیگاں سن جنہاں دے اندر کھانا پکیا کردا سی، وہ دیگاں ایڈیاں بڑیاں سن کو نہ دیگاں دے سائے دے تھلے بکریاں سایہ لین بیاں کر دیاں سن، بکریاں دے چروائے بہ جائے کر دے سن، کڈیاں بڑیاں دیگان گیاں تو آپ اندازہ لگاؤ، انہاں دیگاں وچ کھانا پکی جامدا ہے، ایک بڑا وڈا پیالہ بنایا ہے، وہ دے وچ کھانا ڈالی جامدے نے پکان والے، جیدہ دل کردہ آ جامدا ہے، کھا جامدا ہے، لے جامدا ہے، کوئی روک ٹوک نہیں، پورے مکے دے لوگ پہ کھامدے نے، باروان والے بھی کھامدے نے، روزانہ کھانا کعبہ دی دہلیز وچ کھلو کے اعلان کردہ ہے، اور لوگوں میں عبداللہ بن جدانا تاڑے وچوں کسے بندے نو مال دی لوڑ ہوئے میرے کونو لے لاؤ، کوئی بھکھا ہوئے میرے کوڑا کے کھانا کھا لاؤ، کسے دے بال بھکھے ہومن میرے ڈھیرے تے لے آوے یا گھر لے جائے کھانا، کھلی چھٹی یا راج کے کھاؤ کھلاؤ، کوئی بھکھا نہ سویں، نہ مکے والا نہ مکے تو باروان والا، راج کے کھاؤ، انی سخاوت کر لگ پیاؤ، اے دی سخاوت دیاں تمہاں پورے عرب وچ پہ گئیاں، حتیٰ کہ عرب دوگاں دے شیر بنان لگ پہ دوتے، اے دوتے شاعریاں ہون لگ پئیاں، عبداللہ بن جدام تے عربی دے کے شاعر نے شیر لکھیا، عبداللہ
عبداللہ بن جدان ایڈا سخی آدمی ہے، ایدے دسترخوان تے لوگ شہد کھاندے نے، لوگوں نو شہد بڑا کھلاندا ہے، حالانکہ دے دسترخوان تے کدی ایک دن بھی شہد نہیں سی آیا، لیکن جدن انہوں شیر دے کنہ وچ پیا ادن انہیں جناب بندہ پلا کے شام دے وچوں 2000 جناب اونٹ شہد دے لدے ہوئے مغوال ہے، 2000 اونٹوں تے شہد لد کے لے آمدہ، لوکاں نو کھلائی جاندہ ہے، شہد کھوائی جاندہ ہے، روٹیاں کھوائی جاندہ ہے، جو کھوائی جاندہ ہے، پھلا کیتی جاندہ ہے غریبان دا۔ ایک دن عبداللہ بن جدان مر گیا، دنیا چھڑ کر کے چلا گیا، پورے مکے دے لوگ مغموم نے، پریشان نے، بڑا بڑا سخی بندہ دنیا تو ٹر گیا ہے۔ اے ہن اگلا جڑا واقعہ بیان کرنا ہے بخاری وچ لکھے آئے، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن مینوں عبداللہ بن جدام دا ذکر ذہن وچ آیا تے میں نبی پاک علیہ السلام اگے ذکر کیتا، میں آکھیا سونیا عبداللہ بن جدان کنا مالدار تے کنا سخی تے کنا خرچ کرن والا بندہ، فرمایا جی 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 میں ساریاں نیکیاں نبی پاک کے بیان کیتیاں تے اینڈ تے میں آکھیا سونیا مینوں ایک گل تے دسو نا، اللہ پاک دی بارگاہ دے اندر عبداللہ بن جدام دیاں نیکیاں دی کی قدر ہے؟ اوے سنو میرے پراؤ، میں فکر کیوں تانوں دلانا چاہنا وا، اوے بڑی وڈی ذات ہے، اوے بڑا بڑا بادشاہ ہے، او سمد ہے، سمد ہے، سمد ہے، انہوں کسے دی کوئی پرواہ نہیں، او دیتے کسے دی محبت دا غلبہ کوئی نہیں۔ اے میرے محبوب پیغمبر میں نے ایک گلتے دا سنا، ایڈا بڑا سخی بندہ اے دیاں نیکیاں دی اللہ دے ہاں کی قدر ہے؟ تے میرے نبی نے فرمایا عائشہ اللہ پاک قیامت والے دن اے دیاں نیکیاں والا انج کر کے نظر بھی نہیں پائے گا، اللہ پاک انج وکھن گے بھی نہیں، لے جاؤ اس کو پھینکو جہنم میں، ہمیں اس کی ایک نیکی کی طرف بھی دیکھنے کی ضرورت نہیں ہے، تو کتے لگا پھرنا ہے؟ وہ 4 نمازاں پڑھ لویں تے تو لوکاں نوں دسدا پھرنا ہے تے کہنا میں حاجی ہیں، حاجی پتہ نہیں تیرا حاجی بھی رب نے قبول کرنا ہے کہ نہیں کرنا، میں نمازی ہاں پتہ نہیں رب نے نماز بھی قبول کرنی ہے کہ نہیں، میں تہجد بانگا ہاں پتہ نہیں تیریاں اذاناں بھی رب قبول کرنیاں نے کہ نہیں۔ فلا نقیم لہم یوم القیامت وزنا، نبی معاشہ کہہ دیا نے میرے پیروں تھلوں زمین ہی نکل گئی، سونیاں انیاں نیکیاں کرنے والے دی اللہ نو کوئی پرواہ نہیں، فرمایا اللہ نو کوئی پرواہ، سونیاں وجہ فرمایا وجہ ہے وے کہ نے پوری زندگی چ اللہ پاک دا نا ایک بری بھی نہیں لیا، وہ ایک بری بھی کہہ دیندے نا یا اللہ میں نو معاف کر دے تے اللہ ساریاں ہی معاف کر چھڑ دا۔ اللہ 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 کی پتہ لگا، فکر نیکیاں کرندہ نہیں، فکر نیکیاں دے قبول ہوندائے، اللہ پاک کو دعا کریا کر، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، میں تا معافی دا مولا، اللہ جی کوئی غرور نہیں، اللہ جی کوئی تکبر نہیں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، تو ہے مولا غفور الرحیم بڑا، نیت کر دے کرم تو کریم بڑا، نیت کر دے کرم تو کریم بڑا، میری بخشش چا کر، میری بخشش چا کر، میری بخشش چا کر، میں خطا کار ہاں، میری بخشش چا کر، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، میری گر تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.